امتیاز بھائی نے جناب لیاندا اے۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم جی دوستاں نوں، ویراں، بھراواں، سجناں، ساتھیاں نوں، ساڈے چاہن آلیاں نوں۔ امید کرنا اے سارے خیر عافیت نال ہووو گے۔ اسیں وی اللہ دے کرم و فضل دے نال تے تہاڈیاں دعاواں نال الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر آں دوستو۔ تے اج دا ولاگ کرنے آں سٹارٹ۔ تے جناب اسیں ویکھو ایس ٹائم جناب کنی خوبصورت جگہ تے کھڑے آں۔ ایہہ جناب امتیاز بھائی دا کچن گارڈننگ، تے اوتھے اسیں اج آئے آں اوہناں دے کول، اوہناں دی خدمت چ۔ جناب اوہناں نے حکم کیتا سانوں کہ جناب تہاڈی اج دعوت اے ساڈے گھر، تے جناب اوہناں کھانا بنایا دا تے اسیں آئے آں اوہناں دے گھر اج کھانا کھان۔ اوہناں نے بڑا پیار نال جناب اج نا جمعۃ المبارک اے تے جمعۃ المبارک تے اوہناں نے ساڈی کیتی اے دعوت۔ جناب میں، ندیم بھائی تے طاہر بھائی تے امتیاز بھائی نے کیتا جناب اہتمام کھانے دا۔ تے ایہہ اوہناں دا خوبصورت جناب کچن گارڈننگ جے۔ تے ایتھے جناب اوہناں نے پودے لائے دے نیں، سبزیاں لائی دیاں نیں تے ہن وی سبزیاں لائیاں نیں، نالے تے موسم برسات سٹارٹ اے، تہانوں پتہ ای اے ساون بھادروں جناب۔ تے ایہدے وچ کی لایا؟ امتیاز بھائی نال ملو ہاں پہلے، تہانوں ملائیے جناب۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ ایہہ نیں جناب امتیاز بھائی، کچن گارڈننگ دے مالک جناب، یوٹیوب دے ماسٹر۔ تے ایہناں نے جناب ایتھے اپنا چینل جیہڑا نا اوہ ہر جمعے پاؤندے او جی ایہدی کچن گارڈننگ دی ویڈیو؟ الحمدللہ جی، الحمدللہ۔ کچن گارڈننگ دی ایہہ پاؤندے نیں ہر جمعے تے ویڈیو بنا کے جناب۔ ایہہ سبزیاں جتھے چھوٹیاں موٹیاں کانڈ شانڈ، صفائی تے اپنے ویوراں نوں دسدے نیں۔ تے مزید ایہناں the channel جیہڑا نا اوہ اے پودیاں دے متعلق، لیکن جمعے والے دن ایہناں نے کچن گارڈننگ دی ویڈیو پانی ہوندی اے۔ ٹھیک اے جی، تے امتیاز بھائی نال ملو، ایہناں دیاں گلاں دو چار سنو تے فیر جناب کھانا سٹارٹ کریے، کیونکہ طاہر بھائی دا انتظار اے، اوہ جوں ہی آندے نیں تے فیر انشاءاللہ کھانا کھانے آں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی ویورز، کی حال اے؟ ٹھیک او؟ راضی خوش او؟ اللہ پاک تہانوں اپنے حفظ و ایمان چ رکھے، اللہ پاک اپنا رحم تے فضل کرے۔ گل کاہدی کرنی اے جی؟ اساں اپنے پیاریاں دی محبت نال، عقیدت نال تے جنے جوگے ہیگے آں، کوشش کیتی اے کہ مہمان نوازی کریے۔ تے کھانا ساڈا ریڈی اے، تیار اے۔ اک دوست آنا اے طاہر بھائی، تے اوہ جناب اوہناں نوں کھانا کھوانا اے۔ تے شارٹ جیہا تہانوں ویو کرانے آں اج میں کیہڑا کم کیتا اے۔ میرا چینل دا نام اے شہراز گارڈننگ آئیڈیاز۔ جمعے دے جمعے میں اپنے چینل تے ویڈیو پانی ہوندی اے، جمعے دے جمعے کچن گارڈن دی۔ اوس طرح میں ڈیلی روٹین دی ویڈیو پودا جات دے متعلقہ دیندا، ٹھیک اے۔ آؤ فیر تہانوں وکھائیے اج جیہڑا اسیں کم کیتا نا۔ سجنو بیلیو دوستو جی جناب، ایہدے وچ عظیم بھائی تسیں دیکھ رہے او بیج پئے ہوئے نیں۔ ایہہ بیج اتے ای رکھ چھڈے نیں؟ نہیں جی، اساں اپنے ٹریکٹر نال، ایہہ میرا ٹریکٹر جیہڑا اے، ٹھیک اے۔ ایہہ جیہڑا میرا ٹریکٹر اے، ایہدے نال ماڑے ماڑے ہلاں ماریاں نیں۔ تے کوئی گل نہیں، جیہڑے اتے نیں آپے اللہ اگا دے گا، بعض اوقات پیلی دے بیج اتے رہ وی جاندے نیں۔ اساں لائیاں نیں اج ایہدے چ مولیاں۔ ایہہ اوہناں لوکاں نوں عظیم بھائی اسیں ٹپس دینے آں، حالانکہ ساڈا تے ایتھے دیہی ماحول دے معاملات نیں، ایہہ بہت وزنی اے جی۔ ایہہ کنٹینر سارا مٹی نال بھریا۔ سارا ای مٹی نال بھریا۔ اسیں عظیم بھائی اوہناں لوکاں نوں ایتھے ٹپس دینے نیں، آئیڈیا دینے نیں کہ جنہاں دے صحن کچے نہیں، پکے نیں، چھتاں تے وی کتے مٹی ہے ای نہیں۔ ہاں، ٹھیک۔ حالانکہ میرے کول تے ماحول مٹی دا اے، میں ایتھے زمین چ وی لا سکنا۔ تے جناب اوہناں لوکاں نوں آئیڈیا دینے نیں۔ تے ہن ماشاءاللہ ویکھو ہاں، پھل آ گئے نیں میرے پپیتے دے پودے نوں۔ پپیتا اے جی؟ ہاں جی، الحمدللہ جی، اوہ ویکھو پھل میرے پپیتے نوں آ گئے نیں۔ بس تہاڈیاں دعاواں دی ضرورت اے، تہاڈے پیار دی ضرورت اے۔ تے پپیتے نوں الحمدللہ پھل وی آ گئے نیں۔ خوبصورت پودا اے یار۔ خوبصورت اے نا جی۔ ہاں۔ تے الحمدللہ جی، ایہہ میں لایا جی بینگن دا پلانٹ، ایہہ وی میں اک کنٹینر چ لایا، یعنی کہ اک ٹینکی چ لایا ہویا، تے نال پالک وی میں بیجی، الحمدللہ ایہہ پالک اے۔ صحیح۔ ٹھیک اے جی، تے ایہہ پھل وی میرے آ رہے نیں پلانٹ نوں۔ ماشاءاللہ جی ماشاءاللہ۔ ویکھو جی، ایہناں نے یعنی کہ دسیا اے کہ تسیں گھر چ وی سبزیاں لا سکدے او چھوٹے موٹے، یعنی کہ اپنے صحن دے وچ اپنے کھان واسطے سبزیاں جیہڑیاں نیں اگا سکدے او کہ فریش توڑ کے تسیں اوتھوں ای سبزی اپنی پکا کے تے کھاؤ۔ انج ای اے گل جی؟ بالکل جی۔ آؤ فیر میں لگے ہوئے عظیم بھائی نوں کریلے وکھانا، تسیں وی نال نال ای رہنا جی۔ آؤ وکھائیے۔ بھائی جان، ایہہ میں کریلے دی بیل لائی اے تے دیوار دے نال ای میں چاڑھی اے۔ ہاں جی۔ تے میرے اللہ دا کرم اے کہ ماشاءاللہ کریلے لگدے نیں، بچے ہفتے چ دو دفعہ کریلے اتاردے نیں۔ اچھا، ایہہ یعنی کہ کریلا جیہڑا اے، ایہہ کنیاں دناں چ ہن یعنی کہ ایہہ جی کریلا کھان دے قابل ٹھیک 3 دن بعد ہو جانا۔ یعنی کہ ایہہ سائز پورا سائز پورا ہو جانا۔ جے نہ توڑاں گے تے ایہنوں سنڈھی ڈنگ مارے گی، تموڑی ڈنگ مارے گی، ایہہ گل کے اوور ہو کے کر جائے گا، ختم ہو جائے گا۔ تے ماشاءاللہ الحمدللہ ساڈی گرین ہوئی اے، نالے تے دیوار دی گرینری تے تے نال ہی جناب الحمدللہ بڑے اچھے طریقے نال ساڈا ایہہ جناب ویکھ لو کنا خوبصورت جناب ہے نا، اپنے تھوڑی جیہی جگہ دے وچ نا کچن گارڈننگ کیتی دی ہے۔ ایتھوں ہی ایہہ سبزیاں توڑ کے تے گھر یعنی کہ کھاندے نیں، بازاروں لیاؤن دی ضرورت نہیں پیندی۔ بچت دی بچت، مہنگائی کولوں وی بچت، تے جناب اونج وی اپنے گھر ہتھ نال لائی دیاں دیسی سبزیاں، اس طرح ہی گل ہے۔ بالکل جی، ایہہ ویکھو جی، الحمدللہ اسیں حلوہ کدو دی بیل لائی ہوئی ہے تے ایہہ گھر دی گرینری، سوہنا ستھرا گھر دی گرینری۔ ایہہ میرے کول کچا گھر ہوندیاں ہویاں عظیم بھائی، میں لوکاں نوں ٹپس دینے ہوندے نیں۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ گھر حالانکہ میرے کول کچا ہے تے ماحول وی کچا ہے، پر ایہہ ٹپس اوہناں لوکاں واسطے نیں جنہاں دے گھر صحن پکے نیں، اپنیاں چھتاں تے سبزیاں اگا سکدے نیں۔ جگہ ہے، یعنی کہ اوہ کر سکدے نیں۔ کر سکدے نیں کم نوں۔ ایہہ کنٹینر دے وچ اسیں بھنڈیاں لائیاں نیں۔ ایس کنٹینر دے وچ اسیں جناب لائی اے شکرقندی، جیہنوں سویٹ پوٹیٹو انگریزی چ لوک بولدے نیں۔ کیا بات! ایہہ وی لائی اے، الحمدللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سوہنا جی کم سارا ہی خوبصورت آ۔ تہانوں ہن اپنی کچن گارڈننگ چیک کروایا۔ مزید ہن نھیرا وی ہون ڈیا دا، مغرب the time ہو گیا تے ہن جناب کھانا کھائیے تے تہاڈے نال اوہ وی کرنے آں شیئر دوستو کہ ایہناں نے کنی محنت نال تے محبت کرو ٹیسٹ۔ کرو شروع۔ پاؤ تسیں۔ مینوں تے کھوا لین دے، چلنے آں۔ لو جی، کھانا امتیاز بھائی نے جناب لیاندا اے تے ہن جناب طاہر بھائی لگے ہوئے نیں تقسیم کرن کھانا، سرو کر رہے نیں۔ تے ہن جناب کھانا شانا کھائیے تے فیر نماز مغرب دا وی ہو گیا ٹائم، نماز پڑھیے نماز۔ ٹھیک ہے جی۔ ایہہ جی اسیں بنائی آ بریانی، ایہدا اساں ناں رکھیا فراری بریانی۔ فراری؟ فراری۔ لوکاں کول فراری گڈی ہوندی آ، ساڈے کول آ بریانی۔ کیا بات ہے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ماشاءاللہ، بہت ہی مزیدار امتیاز بھائی نے کھانا بنوایا ہے۔ خود یعنی کہ نال ساڈی بھرجائی دے نال جناب اوہناں the help کیتی ہے، یعنی کہ رل مل کے ایہناں نے دوواں نے محبت پائی ہے وچ تے مزیدار کھانا بنیا ہویا، کیونکہ ایہناں دا پیار وچ شامل ہے۔ ٹھیک ہے دوستو، تے انج ہی پیار رہے ساڈا سدا، تے تہاڈے تعاون سپورٹ دی وی ضرورت ہے سانوں، کیوں جی؟ نہیں، تے جا کرو، جا کرو۔ ہاں، تے ہن کھانا کھا کے باقی گلاں بعد چ کرنے تہاڈے۔ لو بھئی دوستو، کھانا شانا اسیں کھا لیا الحمدللہ، تے بہت زیادہ مزہ آیا جے۔ امتیاز بھائی نے بنائی دی جناب اج نویں ڈش، اوہناں نے اپنی ڈش دا ناں رکھ چھڑیا اے فراری بریانی جناب، تے بڑا مزہ آیا ماشاءاللہ۔ تے جناب ایہدے نال ہی اج دی ویڈیو کرنے آں اینڈ۔ تے ہن چلیے گھر جناب، باہر وی ہو گیا نھیرا، کھانا شانا اسیں کھادا، بہت زیادہ مزہ آیا۔ تے دوستو، اپنا تے اپنے پیاریاں دا رکھنا اے خیال، ماں باپ دی کرنی اے سیوا، نماز ضرور پڑھنی اے تے سانوں وی رکھنا اپنیاں دعاواں چ یاد۔ تہاڈیاں دعاواں دی، تعاون دی، سپورٹ دی بہت ضرورت اے۔ ٹھیک اے دوستو، فیر ملاں گے انشاءاللہ اک نویں ویڈیو دے نال۔ اودوں تک سانوں دیو اجازت۔ اوکے فیر، اللہ حافظ، السلام علیکم۔